مجلس اعزاز چوتھے امام علی زین العابدین علیہ السلام کی شہادت کے عنوان ہو رہی تو میں اسے ضمن حدیث پیغمبر اسلام کے سامنے پیش کرنے کی سعادت حاصل کر رہا اللہ دے رسول نے اپنی زندگی صحابہ کرام دے وچ ایک حدیث ارشاد فرمائی جس نو سن کے سارا مجمع حیران اور پریشان ہو گیا۔ حضور نے ارشاد فرمایا کہ نادا منادن یوم القیامہ، قیامت والے دن ایک ندا دینے والا ندا دے گا، ایک اعلان کرنے والا اعلان کرے گا۔ میدان معاشر آدم علیہ السلام تو لے کے خاتم المرسلین تک، امیر المومنین تو لے کے امام آخر الزمان تک حضور فرماندے سارے نبی موجود ہوں گے، سارے امام موجود ہوں گے، ہر نبی دا امتی موجود ہوئے گا، ہر امام دا پیروکار موجود ہوئے گا، مومنین بھی ہوں گے، متقین بھی ہوں گے، مشرکین بھی ہوں گے، منافقین بھی ہوں گے، جنات بھی ہوں گے، انسان بھی ہوں گے۔ اس میدان معاشر ایک آواز بلند ہوئے گی، فرماندے اتنی بلند آواز ہوئے گی کہ ہر بندہ سنے گا، اور صرف سنے گا نہیں، وہ سمجھے گا، اس کا مطلب بھی سمجھے گا، اور سمجھن تو بعد حیران ہو جائے گا۔ فرماندے وہ آواز کس دی ہوئے گی؟ فرماندے وہ آواز دینے والا کوئی فرشتہ ہوئے گا، لیکن وہ پیغام فرشتے دا نہیں ہوئے گا، پیغام الہی ہوئے گا، حکم اللہ دا ہوئے گا، اعلان کرنے والا کوئی فرشتہ ہوئے گا، اور وہ اتنی اونچی آواز نال اعلان کرے گا کہ میدان معاشرے جتنے انسان جنوں انس سب موجود ہون گے، اور سارے سنن گے، اور سنن تو بعد حیران ہون گے اس تو کہ اس کا مطلب سمجھ جان۔ تو حضور فرماندے نے جو اعلان ہوئے گا وہ اعلان ہوئے گا اینا زین العابدین، تواڈے جو عبادت گزاراں دی زینت کس جگہ تے موجود ہے۔ حیرانگی دی انتہا ہو جائے گی، نبی حیران ہو جان گے کہ کون وہ ہستی ہوئے گی جس نو خدا عبادت گزاراں دی زینت آکھ رہا ہے۔ حضور فرماندے نے جدوں ہر اکھ منتظر ہوئے گی کہ اس نو دیکھیے جس نو خدا عبادت گزاراں دی زینت آکھ رہا ہے، وہ کون ہے؟ خدا اس نو ساریاں دے سامنے لیاونا چاہتا ہے، خدا اس نو ساریاں نو دکھانا چاہتا ہے، خدا دنیا نو دسنا چاہتا ہے کہ عبادت گزاراں دی زینت کون ہے۔ تو حضور فرماندے نے اس میدان معاشرے جو ہستی کھڑی ہوئے گی وہ میرا بیٹا علی زین العابدین کھڑا ہو جائے، اور جدو نبی دیکھن گے اور حیران ہون گے، لوگ دیکھن گے حیران ہون گے، مومنین دیکھن گے حیران ہون گے، اور ایک سوال پیدا ہوئے گا جس دا بیٹا زین العابدین ہے اس دے باپ دا مقام کیا ہوئے گا، اس دے دادے دا مقام کیا ہوئے گا؟ اس امام دی شہادت ہے جس دا مشہور لقب ہے زین العابدین۔ توجہ فرمائیں، عبادت گزاراں دی زینت، عبادت گزار ہونا اور بات ہے، عبادت گزاراں دی زینت بن جانا اور بات ہے۔ سجدہ کرنا بڑا کمال ہے، لیکن سجدہ کرنے والا دا سردار بن جانا نور علی نور۔ اس امام دے دو مشہور لقب نے، زین العابدین اور سید الساجدین۔ عبادت دی منزل تے بڑے سجدے، بڑیاں عبادتاں، توجہ فرما، نبیاں نے عبادت اس کمی نہیں کی تھی، اماماں نے عبادت اس کمی نہیں کی تھی، لیکن خدا نے عبادت گزاراں دی زینت والا تاج اگر کسی دی پیشانی تے سجایا تو میرے چوتھے امام دی پیشانی تے۔ اور میں گزارش کراں گا جڑے لوگ نماز نہیں پڑھتے چوتھے امام دا واسطہ دے کے دعا منگو خدا نمازی بنائے گا۔ توجہ فرما، جڑے سجدہ نہیں کرنا چاہتے چوتھے امام دے سجدیاں دا واسطہ دے دیو، خدا سجدے دی توفیق عطا فرمائے گا۔ دیکھو کیوں نہیں نماز پڑھتے تو کیوں نہیں سجدہ کرتے؟ جدو امام نماز پڑھن والےاں دی زینت ہے، امام نماز پڑھن والےاں دی زینت ہے تو امام دی نماز دا کیا مقام ہے؟ امام سجدے کرنے والوں دا سردار ہے تو امام دے سجدے دا کیا کمال ہوئے گا؟ تو اس کا مطلب ہے جدو امام ہے ہی زینت تو پھر منن والا جدو عبادت کرے گا کوئی کمی بیشی رہ بھی جائے گی تو اس امام دے صدقے عبادت بھی قبول ہو جائے گی، سجدہ بھی منظور ہو جائے گا۔ اس امام دی زندگی دو چیزاں بڑیاں مشہور، توجہ فرما، ایک عزاداری مظلوم کربلا اور دوسرا دعا۔ یہ عزاداری دا انداز، عزاداری دا طریقہ، غم حسین منان دے طریقے چوتھے امام نے دنیا سکھائے کہ جدو میرے باپ دا تذکرہ ہو تو غم دی شکل بناؤ، رون دی شکل بناؤ، بیٹھ کے ذکر سنو، توجہ فرما۔ تو امام نے طریقہ دسیا، چونکہ لوگ امام کو پوچھ دیا کہ واقعہ کربلا کس طرح ہوا، تو امام اپنی زبان چو ارشاد فرما دیا، تو پھر لوگ سن دیا، امام انہوں نے آداب مجلس دس دیا اور عزاداری دی اہمیت دس دیا، اس واقعے دے بیان دا ثواب دس دیا، جنہوں معمولی نہ سمجھے اس دا بیان در حقیقت حق اور باطل دی پہچان۔ امام نے عزاداری اور دعا دے مجموعے دا نام ہے صحیفہ کاملہ، اور جنہوں نے صحیفہ کاملہ پڑھیا ہے دانشور علماء عقل مند لوگ متقی پرہیزگار لوگوں نے جدو صحیفہ کاملہ نو پڑھیا ہے تو انہوں نے اس دے دو نام رکھے،
बाज़ा ने आख्या है ज़बूर आले मुहम्मद और बाज़ा ने आख्या है इंजील अहले बैत कि जिस इमाम दी दुआ नूं लोग ज़बूर आले मुहम्मद आख रहे हैं उसके फज़ाइल नूं की आखोगे जिस दी दुआ नूं इंजील अहले बैत आख्या जा रहा है उसके फरमान नूं की आखोगे उसकी शान कितनी बुलंद होगी। इस इमाम ने दुआ का जो अंदाज इरशाद फरमाया इमाम फरमाते हैं दुआ है नहीं कि जदों लोड़ होवे मंगो फरमाते हैं लालच है दुआ है नहीं दुआ वो है जरूरत है फिर भी मंगो जरूरत नहीं फिर भी मंगो हर वक्त राबता इलाही का नाम दुआ पूछा गया मौला हर वक्त दुआ की जरूरत क्यों इमाम फरमाते हैं इस वास्ते कि बंदे अपनी जान ते इख्तियार ही नहीं बंदे ने अपने जिस्म ते इख्तियार ही नहीं तुसी बैठे हो इस गल का यकीन नहीं कि उठ भी सकोगे तो जो एक हुक्मरान है तो इमाम फरमाते ने दुआ मांग के उसनों अपने काम में शामिल करो ताकि नहुसत हट जाए बरकत शामिल हाल हो और दुआ परवरदिगार आलम नूं बंदे दे आमाल चो पसंदीदा तरीन अमल खुदा दे नजदीक दुआ अगर कोई शख्स नमाज पढ़े रिवायात मासूमीन हदीस पैगंबर कि अगर कोई शख्स नमाज पढ़े और नमाज के बाद दुआ न मंगे अल्लाह फरिश्तन हुक्म देंदा है नमाज चाहो इसके मुंह ते मारो मैंने इसकी नमाज नहीं चाहिए मैं इसके सजदे नाल वड्डा खुदा नहीं बन गया मैं सजदे ना करने नाल छोटा खुदा नहीं हो गया मैं इसके वास्ते बहाना बनाया कि ये सजदा करन तो बाद नरम हो जाएगा मेरे को कुछ मंगेगा मैं इन कुछ देगा सारी दुनिया च मंगना बड़ा नापसंद मंगते तुम बर्दाश्त ही नहीं करते 10 रुपये दियो चाहते सारे लोके दे छड़ दो निकल भी के अजे 10 हुण नहीं होंदा मंगता बंदे दुनिया च पसंद है ही नहीं अगर कोई दोस्त ऐसा बन जाए जिहड़ा अपनी किसी जरूरत वास्ते मुतालबा करे दूसरे मुतालबे से दोस्त वास्ते वो नरमी नहीं रही अंदर ख्याल होंदा केड़ी मुसीबत गल पै गई मंगता दुनिया च पसंदीदा है ही नहीं लेकिन खुदा फरमांदा जे तेरे को मंगता पसंदीदा नहीं तू मेरे को आ मैं कभी भी नहीं आखागा ना मंग जितना मंगेगा मैं उतना राजी हो जाऊंगा तेरा मंगना मैंने बहुत पसंद है मासूमीन फरमाते हैं दुआवां महफूज करवाओ दुआ ज़ाया नहीं होगी दुआ थानू हमेशा कम देगी तो वजह फरमाते हैं कम मुश्किल होवे दुआ मंगो कम आसान होवे फिर भी दुआ मंगो मौला मुश्किल कम वास्ते दुआ ते समझ आ गई आसान कम वास्ते दुआ क्यों इमाम फरमाते हैं जिस अल्लाह दा कंट्रोल तेरे इरादे ते है कि तेरे इरादे ने बदल देंदा है तेरे आसान कम नू भी रोक सकता है दुआ का मतलब है दुआ या अल्लाह कर मैं सकना लेकिन तेरी रहमत शामिल हाल हो जाए और मासूम फरमाते हैं दुआ ज़ाया नहीं हो सकती जिस दुआ के शुरू भी सलवात है जिसके आखिर से भी सलवात है उसकी कबूलियत ही देर हो सकती लेकिन वो दुआ ज़ाया नहीं हो सकती वो दुआ रजिस्टर्ड हो जाएगी पूछा गया क्यों मासूम फरमाते हैं इस वास्ते कि दरूद खुद एक दुआ है और ये वो दुआ है जिसकी कबूलियत की खुदा ने जमानत दी है इमाम फरमाते हैं किमें हो सकता है कि किसी दुआ का शुरू और आखिर कबूल हो जाए और दरमियानी ज़ाया हो जाए हो ही नहीं सकता अगर दरूद कबूल है तो दुआ यकीनन कबूलियत है और दरूद की मंजिल से इंसान जो दरूद पढ़ के दुआ मंगेगा तो क़यामत वाले दिन दरूद पढ़ के अपनी दुआवां बारगाह इलाही च पेश करेगा कि क़यामत वाले दिन एक आवाज़ आएगी वो लोग सामने आओ जिन्हों का अल्लाह ते हक है तो बंदे हैरान होंगे दूसरी आवाज़ आएगी परेशान ना हो जिन्ना कोई दुआ मंगी आई किसी वजह तो मैं कबूल नहीं की वो भूल गए ने मैं अल्लाह नहीं भूल आओ अपन दुआवां का बदला लो नेकियां की सूरत दरजात की सूरत और मोमिनीन आखणगे या अल्लाह सन ते भुल गई तो वजह फरमा सन तो भुल गई ने आवाज़ कुदरत है कि नहीं भुल सकदियां तुहानू भुल सकदियां ने मैनू नहीं भुल सकदियां तुसी उन्हां दुआवां दी रजिस्ट्री दी कोई रसीद ले आओ हेलो रजिस्ट्री दी रसीद आवाज़ कुदरत है कि दरूद पढ़ो तुसी दरूद पढ़ते जाओगे फरिश्ते दुआवां खोल के सामने जाओगे इस दरूद नाल दुआ मंगी गई इस दरूद नाल दुआ मंगी गई अगर दरूद पढ़ के दुआ मंगोगे तो दुआ ज़ाया नहीं होगी दुआ यकीनन कबूल होगी अगर कबूल नहीं तो अजर अज़ीम मिलेगा और जदों मोमन नूं न कबूल होने वाली दुआवां दा अजर मिलेगा तो बंदा आखेगा या अल्लाह काश दुनिया च मेरी कोई दुआ कबूल हो ही ना हो अज पता लगा है कि मेरी कोई दुआ ज़ाया नहीं मासूम फरमाते हैं दुआ नूं अपना मामूल बनाओ हर कम करन तो पहले दुआ मंगो हर कम के इख्तिताम से दुआ मंगो नमाज तो बाद दुआ मंगो मजलिस तो बाद दुआ मंगो हर नेक कम दुआ नूं जरूर शामिल रखो कि या अल्लाह कर मैं सकना लेकिन तेन उन्हों का वास्ता जिन्हों का वास्ता ठुकरांदा ने मैं किसी कमे का नहीं मेरी मदद फरमाए फिर खुदा की रहमत शामिल हाल हो जाएगी। इस इमाम ने फलसफा दुआ और सहीफा कामला दिया दुआवां सहीफा कामला हर मोमन के घर होना चाहिए नहजुल बलागा हर शिया के घर होना चाहिए नहजुल बलागा पढ़ोगे तो तुम्हें पता चलेगा कि साडे इमाम का इल्म कितना और जो सहीफा कामला पढ़ोगे तो पता चलेगा साडे इमामां दा खुदा ना राबता कितना है
کہ انہوں نے کتنا اچھا انداز دنیا دسیا خدا نال رابطے سے، اور معصوم دی زبان دے الفاظ فوراً رابطہ ہے۔ رابطے واسطے دنیا بڑے طریقے، اخبار رابطہ ہے، ٹیلی ویژن رابطہ ہے، ٹیلی فون رابطہ ہے، اور تیز ترین رابطہ دنیا ٹیلی فون ہے۔ اخبار رات نو چھپتی ہے، دیہڑی سامنے ہو، ٹیلی ویژن تے پروگرام پہلے بنتا ہے، دکھایا بعد جاتا ہے، لیکن ٹیلی فون فوری رابطہ ہے۔ توجہ فرما، دعا بھی رابطہ ہے، ٹیلی فون بھی رابطہ ہے۔ ٹیلی فون رابطہ ہے بندیاں دا بندیاں نال، دعا رابطہ ہے بندے دا خدا نال۔ ٹیلی فون والے رابطے نو ترتیب دینے والا کوئی نبی نہیں، کوئی امام نہیں، ایک غیر مسلم انسان ہے جس نے اپنی عقل نال ایک مشین بنائی اور 0 تو لے کے 9 تک گنتی صرف ترتیب دیتی ہے۔ ساری دنیا دے نمبر ویکھ لو، وہ 0 تو لے کے 9 تک، کدی 2 اگے آ جائے گا، کدی 5 پیچھے آ جائے گا، کدی 0 شروع آ جائے گا، وہی 0 کدی آخر سے چلا جائے گا، کروڑاں نمبر نے۔ اگر وہ دی بنائی ہوئی ترتیب دے مطابق نمبر ملاؤ گے تو انسان اگر دوسری دنیا دے کسے کونے تے بھی ہوئے گا اس نال رابطہ ہو جائے گا۔ اگر غیر معصوم انسان ان گنتی ہنسیاں اگر ترتیب دے تو کروڑاں میل دور انسان نال رابطہ ہو سکتا ہے۔ اگر امام معصوم زبان نال لفظاً رابطہ دے کے دعا بنا دے تو کیا خدا نال رابطہ نہیں ہو سکتا؟ یہ تو ایمانی کمزوری ہے۔ اور دیکھو ٹیلی فون ہر بندے دے موبائل ٹیلی فون نمبر فیڈ نے، کنہ دے؟ بعض اونا دے کہ جنہ کو مدد لینی سی، ایم پی اے دا نمبر، ناظم دا نمبر، نمبردار دا نمبر، علاقے دے چیئرمین دا نمبر۔ کیوں؟ جدو مشکل آئے گی میں نمبر ملاواں گا وہ میری مدد کرے گا۔ معصوم فرما دے نے اگر تیرے تے مشکل آوے ایک کام نہ کر، ساڑی دعا دے بعد اسے زبانی یاد کر، تو اپنی زبان تے دوراندا جائے گا، رحمت خدا جوشے چا جائے گا۔ اس واسطے معصومین دی سیرت پڑھو، معصومین دیاں دعاواں پڑھو۔ اگر ساریاں نہیں یاد کر سکتے تو کچھ حصے ضرور یاد کرو، اور انہاں یاد کیتے ہوئے الفاظ دا فائدہ ہوئے گا۔ جدو بھی تو پریشان ہوئے گا اور کچھ بھی نہ پڑھ، انہاں الفاظ نے اپنی زبان تے دوراندا جائے گا اور رابطہ الہی شروع ہو جائے گا اور تیری مشکل آسان ہو جائے گی۔ توجہ فرما رہے، یہی تو انہاں دی بڑی مدد ہے کہ انہوں نے زندگی گزارن دے اصول دسے۔ اس تو بڑی مدد کیا ہوئے گی کہ انہوں نے عزت دی زندگی گزارن دے اصول دسے، اور انہوں دی شان کم نہیں، خدا نے انہوں دی شان بڑھائی۔ توجہ فرما رہے، بندے بیان ہی نہیں کر سکتے جتنی اللہ نے انہوں نے شان عطا فرمائی۔ بعض دفعہ لوگ کہتے ہیں میں مکمل پڑھ دیتا ہے، مکمل کوئی پڑھ ہی نہیں سکتا جتنا کچھ خدا نے انہوں نے عطا فرمایا۔ یہ بعض حصے نے جڑے بیان ہو جاتے ہیں۔ توجہ فرما رہے، امام زین العابدین علیہ السلام دا ایک معجزہ ہے، صلوات پڑھو بابا دے بلند بلند۔ بس وہ معجزہ سنا کے 2-4 منٹ ذکر مصائب تے پھر طالب دعا تواڈے جی روز پڑھی رہے، بڑی تواڈی مہربانی جی، تسی میری گلاں سنتے بھی ہو۔ ایک گل یاد رکھیا، میرے نال رنج نہیں ہونا، جے گل میری ہوئی تو میرے نال رنج ہونا ہے، جے گل امام دی ہوئی تو پھر فیصلہ تواڈے تے میرے نال نہیں رہنا۔ جے میری ہوئی تو میرے نال رہنا۔ امیر المومنین علیہ السلام دے زمانے ایک مومنہ عورت آئی جس دا نام آئی حبابہ والبیہ، کتاباں دے وچ واقعہ موجود ہے۔ اگے بھی ایک دن میں دسیا بعض واقعات ہونے جڑے میں ہی تانوں سنانے نے اور بندہ نہیں سناندا، انہاں دی ایک مجبوری ہوندی ہے بھئی یہ کوئی جواب دے چھڑن دے تے میں وہ رولا کونی، تسی بھی اتھے ہی ہو تے میں بھی مکھنا نہیں ہاں، کدھر جانا ہے، یہ تو ایک ڈیوٹی ہے نا جی۔ توجہ فرما لے، حبابہ والبیہ ایک مومنہ عورت آئی جس دی زندگی کتنی ہے، امیر المومنین دے زمانے تو لے کے امام علی رضا علیہ السلام دے زمانے تک یہ زندہ رہی۔ اس دی زندگی دے پیچھے امام دا معجزہ ہے۔ توجہ فرما، اصل بات کی تو شروع ہوئی کہ امیر المومنین اپنی ظاہری حکومت کے دورے مسجد کوفہ چ نکلے، بازار کوفہ چلے گئے، اور آپ علیہ السلام دے ہاتھ چ درا آئی۔ درا سمجھ دو جن دونوں پاسے کٹ ہوندی ہے، جدوں چل جائے ماری درا۔ اور بازار مدینہ جا کے آپ علیہ السلام نے دیکھا کہ بعض دکانداراں نے وہ مچھیاں رکھیاں نے جڑیاں شریعت اسلام وچ حرام نے کھانی۔ آپ علیہ السلام نے درا ہاتھ پکڑیا اور فرمایا انہاں مچھیاں غائب کرو، اور درا بھی ماری جا رہا ہے، اور فرماتے ہیں تمہیں شرم نہیں ہوندی، حلال چیزاں نہیں تسی بیچتے، حرام چیزاں بیچ رہے۔ اور دوسرا جتنے داڑھی مون آن انہاں ڈڑے آن، پر تمہیں شرم نہیں ہوندی، تہاڈیاں شکلاں ہی مسلماناں والیاں نے۔ وہ کہ میں گل کر بیٹھا پر میرے نال نہیں رہنا۔ درا لے کے وہ حرام مچھلیاں بیچنے والے اور داڑھی منانا ہے، ماری جا رہا ہے، اور وہ دوڑے جا رہے ہیں۔ توجہ فرما رہے، دکان چھاڑ کے نسے جا رہا ہے۔ یہ حبابہ والبیہ عورت مومنہ یہ بازار وچ موجود ہے، یہ سارا منظر دیکھ رہی ہے، اور یہ منظر دیکھن تو بعد یہ اپنے گھر گئی، اپنے علاقے گئی، اس نے اس واقعے نو بیان کیتا اپنی قوم وچ۔
اور بڑے ٹھاٹ نال اور بڑا بنا کے بڑا سترا کے اور ڈرایا انہوں نے دھیان کریا ہے مولا کی وجہ بھی پھیرا ماریا پدی تو بھی جانا ہے جدو دی آئی یہ اپنے علاقے پہنچی اس نے صحیح خبر دیتی اور وہ لوگ واقعی ڈر گئے اور انہوں نے اپنے اس گناہ تو توبہ شروع کر دی تو جدو مولا کائنات علم امامت نال دیکھا کہ ایک مومنہ ہے جس نے میرے واقعے نو روایت بنا کے صحیح بیان کیتا اور اس کا اثر شروع ہو گیا چنگی گل ہے کہ میں انہوں بلا کے داد دیں تو آپ علیہ السلام نے اس کو بلوایا مسجد کوفہ اور فرماندے نے تو چنگا کیتا ہے جیڑا واقعہ تو ویکھیا ہے اس نو تو بیان کیتا تو آخری ہے جی مولا میں تے اپنی عاقبت واسطے بیان کیا توجہ فرما دیں کیونکہ میں تمہیں مندی ہوں اور میں محسوس کیتا ہے کہ یہ چنگی گل نہیں اگر مولا اس طرح ناراض نے تو میں اپنے علاقے سے کم از کم انہوں کا پیغام دیا نا تو امام علیہ السلام پہ آخر نے تیری کوئی پریشانی کو مشکل ہوئے نا تو میں دسیا کر اس نے کہا جی میری پریشانیاں ادو دیا مک گئی نے جدوں میں دلوں اپنا امام مان لیا ایک میرے اندر خلش ہے اگر تسی آسان فرما دیو فرما دیں دس میں مشکل کشاں تے آخری جو خلش ہے کہ تسی حق دے امام ہو یعنی امام برحق ہو خلیفہ رسول بلا فصل ہو بس میرے ایمان سے ذرا تازگی آ جائے گی تسی اپنی امامت دا کوئی ثبوت میں دے علم منگیا نا توجہ فرما دیں عقیدہ منگیا امام فرما دیں میری امامت دا ثبوت ہے کہ تو لمبی زندگی پائے یہ ہوں نال نال پتہ لگتا رہے گا جوں جوں تیری زندگی ہوندی گی تیرا دل تیرا کہے گا کوئی سچی خبر دینے والا آئی جڑا سچیاں خبراں دینا آئی یہ میری امامت دا ثبوت ہے امام حسن علیہ السلام دے دور اور امام حسین علیہ السلام دے دور سے بھی امامت دے ثبوت پوچھتی رہی لیکن جدو چوتھے امام دا زمانہ آیا تو یہ اسی طرح چوتھے امام دی خدمت سے گئی کہ انہوں کو بھی میں پوچھاں تہاڈی امامت دا ثبوت کیا ہے اس کا مطلب یہ نہیں کہ ایمان سے کمی دا مطلب یہ کہ میں کدی گل کراں تو میں تکڑیاں ہو کے گل کراں اے میرے امام دی شان ہے جدو چوتھے امام دی خدمت پہنچی تو چوتھے امام اس وقت نماز پڑھ رہے یہ تھوڑی دیر بیٹھی رہی انتظار بھی نماز ختم ہو گئے تو میں سلام کراں اور میں اپنا مسئلہ پیش کراں جڑا پہلے امامات سے میں مسئلہ پیش کرتی رہی لیکن انتظار کرتی رہی امام دی نماز ساڑھے یار نہیں ہوندی بس پٹو پٹ پڑھی تے مکائی تے اللہ تعالی ہے امام نماز چنگی پڑھ گیا نماز پڑھتے رہے اس سوچا بھی ٹھیک ہے میں پھر کس وقت آ جاواں گی یہ امام پاک دے گھروں نکلی اور باہر گلی پہنچی تو ادھر امام نے نماز ختم کی تھی اس طرح انگلی اٹھائی ہے تو یہ قدم رک گئے یہ اگے ٹرنا چاہتی ہے لیکن ٹر نہیں سکتی اور یہ دل اس نو آخ رہا ہے ہوں تیری طاقت ختم ہو گئی ہے ہوں اس کی طاقت شروع ہے جس نو اللہ نے ساری کائنات سے اختیار ہے دل نے گواہی دیتی کہ امام دی نماز ختم ہو گئی شاید وہ بلا رہے ہیں توجہ فرما رہے ہیں اس نے جو رخ پھریا تو رخ نہ پھریا اے دی ضعیفی جوانی چ پلٹ گئی جوان ہو گئے اس نے دیکھا اپنے آپ کو حیران ہو گئے بارگاہ امامت چاہی سلام کیتا امام نے سلام دا جواب دیتا تے اجے بولی نہیں تے امام فرما دے نے اجے کوئی اور ثبوت چاہی دی میرے امام ہون دا اگر یوسف نبی زلیخا دی ضعیفین جوانی پلٹ سکتا ہے تو فخر یوسف دی انگلی بھی اختیار ہے کہ اس دی ضعیفین جوانی پلٹ دے اور یہ پھر امام علی رضا علیہ السلام دے دور تک زندہ رہی کتاب نہیں لیکن میرا دل پہ مندا ہے یہ لمبی زندگی دی وجہ کی ہے یہ لمبی زندگی دی وجہ شاید یہ آئی کہ اس نے کلمہ حق بیان کیا توجہ فرما فیس نہ لئی مفتی بیان کی الہ العالمین چوتھے امام دی شہادت کے دن تجدید عہد کرو دعا واسطے عبادت واسطے اور سجدے واسطے ورنہ سچی بات ہے نہ خدا محتاج ہے تھوڑا نہ رسول محتاج ہے اور نہ ہی آل رسول محتاج ہے یہ تو انہوں دی شفقت ہے جو ساڑھے جائے گنہگاراں نو قبول کر لیں ورنہ انہوں دے گھر اس چیز کی کمی نہیں اور اہل بیت نو شخص قطعاً پسند نہیں جو نافرمان خدا ہے اس واسطے کتنا بڑا موقع ہے کہ مجلس امام حسین اس نو اپنے زمانے دے رواج سے لے آؤ نا کہ 12ویں امام دی کھلی کچہری بڑا کچھ معاف ہو جاتا ہے تو بڑا کچھ لب جاتا ہے تو کھلی کچہری چاہو تو کچھ لے کے جایا کرو سچی بات ہے یہ انہوں دی کھلی کچہری اور اس امام
جس سے 2 لقب زین العابدین اور سید الصالحین۔ جتنا مشکل امتحان اللہ نے اس امام دا لیا، کسی امام دا اتنا مشکل امتحان دے مشکل ہون دی سب تو بڑی بات ہے کہ جڑا ہاشمیاں جو سب تو زیادہ غیرت مند مشہور ہے، اس دا امتحان کی وہ دے سامنے وہ دیاں پھپھیاں دیاں چادراں لے گئے، وہ دیاں بہناں دیاں چادراں لے گئے، انہاں دے ہتھاں چھت کڑیاں آ گئیں، انہاں نوں بن پلانے اٹھاں تے بٹھایا گیا اور انہاں نوں آکھیا جا رہا ہے مقتل سے گزر جاؤ، رکنا نہیں۔ اور سید سجاد تے 2 موقع ایسے آئے، تاریخ اگدی میرے امام فرمایا میرا اللہ کاش میں دنیا سے آیا ہی، میرا اللہ میں موت دے دے تے چنگا ہے۔ پہلا وہ موقع بنیا جدو پیو دی لاش نظر آئی تے شمر دے ہاتھ تازیانہ تو پہ آخر سجاد رکنا نہیں، ٹردیاں رہنا ہے۔ تے امام آسمان اللہ ویکھ کے آدھے میرا اللہ وہ پتر مر جائے تے چنگا ہے، جدے پیو دی لاش دھکتی ہوئے آپ 1440 میل دی منزل واسطے تیار ہوئے، کروڑاں سلام نے بی بی زینب دی عظمت نو، سجاد دی حالت ویکھی، چہرے تے موت دی جلدی، ہاتھاں چوں ہاتھ ڈگ پئی، جسم کمدا پیا، بی بی زینب دیر نہیں لائی، انج زمین تے آئی ہے جویں عباس بن بازواں دے گھوڑے تو منہ دے باہر چڑھے، اور سید سجاد نو جھٹکا لگے، تڑپ کے میرے امام دوڑن اور پھپھی نو اٹھا کے متھے تو مٹی صاف کر کے دین، پھپھی اماں اتنی محبت میرے بابے نال، رو رو کے دی منہ چواں تیرے بابے دی محبت اچ نہیں، تیری زندگی بچاؤن واسطے۔ اور میں نے ویکھے دا پیو دی لاش بھول جائے دی، رو رو کے دین اماں بابے دی لاش بھول گئی ہے، تیرا اٹھ تو لانا نہیں بھولدا، بڑا اوکھا چاچا غازی گھوڑے تو منہ دے باہر جنیا، اماں چاچا غازی علی دا بہادر پتر ہے، ہن تے او دا اٹھ گھوڑے تو جھڑنا کھا گیا، تو تے علی دی شرم علی دی آئے، رو کے دی تیری زندگی بچاؤن واسطے، منظر بدلنے واسطے۔ یہ پہلا موقع آئی جدو کربلا چو نکل دے پے ہوں، تے دوجا موقع آئی جدو آکھیں میرا اللہ میں موت دے، وہ آئی جدو شام داخل پے ہوں، مکاناں دیاں چھتاں تے عورتاں دیاں جھولیاں پتھراں نال بھریاں ہوئیں، اور ایک دوجے نوں پئیاں آکھدیاں جس بدر اود خندق خیبر تے بدلے لینے ہون نا، علی دیاں دیاں آ گئیاں نے، قسم با خدا پتھراں دی بارش شروع ہوئی ہے، سجاد مولا پہ آدن میرا اللہ میں موت دے دے تے چک، میں کیویں ویکھاں میریاں پھپھیاں پتھر پہ لگ دین، میریاں بہناں پتھر پہ لگ دین۔ اور جدو پتھراں دی بارش ہوئی جناب رقیہ نے ایک جملہ کیا، او شام دیاں عورتوں کیوں پتھر مار دیاں ہو؟ انہاں کیا علی نے ساڈے بزرگ بدر اچ مارے ہاں، اود اچ مارے ہاں، خندق اچ مارے ہاں، یہ علی دیاں دیاں اسی بدلہ لے رہے ہیں۔ بی بی رقیہ آکھیا جے علی نال دشمنی ہے تے پھر انہاں کیوں پتھر مار؟ یہ تے تواڈے نبی دیاں دیاں نے، وکھری تھی علی دی تے میں ہاں، او من پتھر مارو، پتھراں دا رخ بدلیا ہے، بی بی رقیہ دا رخ بدلیا، حضرت عباس دے سارا آواز آندا ہے دعا کریں تیری وفا والی کمی میں پوری کر چھڑی ہے، آ ویکھ تیریاں سینی بچ گئیاں، تیری بہن نو پتھر پہ لگ دے۔ دربار شام وچ سید سجاد بی بی زینب باقی مخدرات عصمت انہاں دا دربار شام وچ جانا آسان بات نہیں۔ اتنے میں گل کرنا چاہنا، کسی نو تکلیف ہوئے تو بے شک ہوئے، کدی شیعہ شراب نہ پیوے۔ چوتھے امام مدینے جا کے آکھیا نہ پیوے شراب، شراب دی وجہ تو میں 3 دن دربار وچ پہنچن واسطے، حرام زادہ شراب تو فارغ ہی نہیں ہوتا۔ اس دربار یزید شراب تقسیم کی تھی، کرسیاں لگائی گئی، لوگ بیٹھے اور یزید خود شراب پی رہے، اور حسین دے سر نے مخاطب کر کے پیاکتا ہے حسین آئی شراب جڑی تیرے نانے حرام کی تھی، اور حسین دے لباں نال گستاخی پیا کردا ہے۔ ایک صحابی رسول کھڑا ہو گیا، اس نے کہا چڑی ہٹا، میں اکھی نال ویکھے رسول انہاں لباں چومدا جا سکدا، تین حیا نہیں آیا جنہاں لباں رسول چومدا؟ اللہ اکبر۔ سید سجاد دربار یزید پہنچے، کتنا سفر کر کے؟ 1440 میل، 72 دا ماتمدار، پھپھیاں ماواں بہناں دیاں چادراں لٹا کے، اتنے طویل سفر انجے نہیں گل تو کے جامے، ہتھاں چھت کڑیاں، پیراں چ بیڑیاں، لیکن چہرے تے افسردگی نہیں، جلال ہے۔ میرے امام دربار یزید آ کے اکھ نیوی نہیں کی تھی، اکھ بلند رکھی، اور سیدھا یزید کے سامنے جا کے میرے امام فرما رہے ہیں او یزید میں چاہنا اس لکڑیاں دے ممبر تے کھلو کے میں اللہ رسول دی گل کر، اور یزید کہتا ہے نہیں، جدو یزید آکھیا نہیں، میرے امام نے رخ پھیریا، رخ نہیں نور انور پھیریا، لوگ کھڑے ہو گئے، انہاں آکھیا انت الہاشمی، کیا تو ہاشمی ہے؟ امام فرماتے ہیں میں تو نہیں دسیا میں ہاشمی ہاں، انہاں آکھیا تیرے چہرے دا نور پیا دسدا تو ہاشمی، تیرے چہرے دی خوبصورتی پی تے تو ہاشمی ہے، اس اللہ دی کائنات وچ اللہ نے خوبصورت مخلوق اگر پیدا کیتی تو ہاشمیاں پیدا کیتی ہے، چہرے تے اور بھی بڑے نے لیکن تو جویں خوبصورت ہے اس بازار دربار وچ کوئی ایڈا خوبصورت نہیں۔ امام فرماتے ہیں میں صرف ہاشمی نہیں، میں ہاشمیاں دی لاجا ہوں، میں ہاشمیاں دی عزت ہاں، میں ہاشمیاں دا وارث ہاں۔ وہ لوگ یزید دے کول چلے گئے، یزید تن کی خطرہ ہے نوجوان اگر گل کرے، اسے کہ میرے خلاف کرے گا، انہاں کہ وہ تے پیار تے میں اللہ رسول دی گل کردا، تو کوئی اللہ ہے، تو کوئی رسول ہے، تو تے اللہ رسول دی گل کرو، اسے کہ نہیں نہ اللہ رسول دا ہے، گل میرے خلاف ہوئے، انہاں کہ اسی ذمہ دار ہیں تیرے خلاف نہیں ہوئے۔ وہ کہتے تو کی محبت ہے،
یزید انہوں نے آخر تھانی کی محبت ہے وہ لوگ آخر ہیں اساں سنے ہیں اس اللہ دی کائنات خوبصورت مخلوق بھی ہاشمیاں میں چنگی گل بھی ہاشمی کرتا ہے اسی یہ گلاں سننا چاہتے ہیں اسی دا کلام سننا چاہتے ہیں اسی یہ آبا و اجداد دا کلام سنے ہیں اسی محظوظ ہونا چاہتے ہیں یزید انہوں لوگوں تو مجبور ہو کے میرے امام نے اجازت دی تھی دربار یزید میرے امام نے جو خطبہ ارشاد فرمایا اس کے الفاظ آن جڑے میں جان دے ہو جڑے نہیں جان دے میں دسنا میں کون ہاں امام پہ فرما دیں انا ابن المصطفیٰ انا ابن فاطمہ الزہرا انا ابن خدیجہ الکبریٰ انا ابن علی مرتضیٰ انا ابن الحسن المجتبیٰ انا ابن الحسین شہید کربلا انا ابن المکہ والمنا انا ابن الصفا والمروہ میں مصطفیٰ دا بیٹا میں فاطمہ دا بیٹا میں خدیجہ دا بیٹا میں علی دا بیٹا میں حسن دا بیٹا میں حسین دا بیٹا میں مکہ اور مدینہ دی لج میں صفا و مروہ دا پاسبان میں اس دا بیٹا جڑا 3 دن دا پیاسا کربلا چ ماریا گیا میں اس دا بیٹا جس دی بیٹی دے در چھینے گئے میں اس دا بیٹا جس دیاں بہناں دیاں چادراں اتاریاں گئیاں میں اس دا بیٹا جنہاں دے خیام جلائے گئے میں اس دا بیٹا جو مہر نبوت دا سوار ہے میں اس دا بیٹا جو جنت دا سردار ہے میرے امام دا خطبہ نہیں جویں پہاڑ تو پانی اتردا ہے اس طرح میرے امام دے الفاظ اتر رہے ہیں دربار یزید وچ ہلچل مچ گئی یزید نو خطرہ پیدا ہویا کہ لوگ میرے خلاف بغاوت کرن گے ٹائم نہیں مؤذن نو آخدا آزان دے اور جان دا یا آل رسول آزان دا بڑا حیا کر دین مؤذن نے بے ٹائمی آزان شروع کی تھی اللہ اکبر میرے امام دا سر جھکیا فرماندے الحمدللہ تیری کبریائی تے بیان مؤذن نے کہا اشہد ان لا الہ الا اللہ میرے امام فرماندے نے شکر ہے تیری وحدانیت دی گواہی تے ہو رہی ہے مؤذن نے کہا اشہد ان محمد رسول اللہ میرے امام گردن بلند کر کے آدے او یزید انہاں لوگاں نو دس تے صحیح اے محمد تیرا نام ہے یا حسین دا نام چند لوگ کھڑے ہو گئے انہوں نے آکھا یزید تو سن دھوکے چ رکھے تو تے آکھا کوئی باغی ماریا گیا یہ جوان کیوں پہ آکھدا میں مصطفیٰ دا بیٹا میں علی دا بیٹا میں بطول دا بیٹا سن یقین ہو گیا وہ جڑا سر تیرے تخت دی تلویں پوڑی تے یہ عام انسان نہیں یہ مور نبوت دا سوال یہ فرزند رسول ہے اے حسین ہے باریاں گلاں نہیں ایک گل سے جواب دے حسین دا قصور کیا شراب دے نشے پہ آدھے حسین نماز نہیں پڑھدا او جڑی 21 ماہ رمضان والی راتی سکے پیو نال نہیں بولی ماں دی گن تے متھا مار گیا دی اماں ہٹ میں دساں میرا باغی نہیں میرا نبض فضا دی اچھا نہ بول لوگ شراب پہ پیندن تو علی دی تھی ہے رو رو کیا دی اماں کیویں چپ کراں حرام زادہ دے حسین نماز نہیں پڑھدا قاتل بلا 70 قدمہ تے دیا ہے 70 قدم تے میں کھلوتی آئی بی بی زینب دا خطبہ شروع ہویا اللہ دی قسم سجاد تے بی بی زینب دے خطبے اے فرق آئی سجاد دے خطبے لوگ کرسیاں تے بیٹھے رہے ہیں بی بی زینب دا خطبہ شروع ہویا لوگاں کو کرسیاں چھٹ گئیاں شراب دے جام ڈھے پے حیواناں دے گلیاں دیاں گھنٹیاں رک گئیاں لوگاں دے سانس رک گئے ایک دوجے نہ دن دربار چھڑ دیو قیامت آ جائے دی او زینب کجا شرابی دا دربار کجا بی بی زینب آدھی ہے اما فضا کوئی میری چادر دا انتظام کر فضا دیئے نہ گھبرا تو فاتحہ شام بن گئی ہے پہلے میں انداز سجے کیوں ہوئے دیئے کھبے کیوں ہوئے دیئے پھرا دیو آنی جڑے کربلا مارے گئے اما پھرا وانو نہیں بابے آکھی آئی جدوں خطبے پڑھے دی میں بھی آ جاو میں ویکڑا چالیا نجف دا والی بابا در خیبر دا پٹنا سوکھے او تیری دھیو کے شرابی Yeah.